الرحيم. إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون. آمنت بالله صدق الله مولانا العظيم. درود پاک محبت نال الصلاة والسلام عليك يا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا حبیب اللہ صلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا خاتم النبیین. معزز سامعین و کرام واجب الاحترام، السلام علیکم. حمد و درود بعد اللہ وحدہ لا شریک قادر مطلق جل و علا مولا دی بارگاہ دے اندر عاجزانہ دعا ہے کہ اللہ تعالی نہ چیز نو حق بیان کرنے دی توفیق عطا فرماوے اور اللہ تعالی تسا لوگاں نو نہ چیز نو حق نو سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے. میرے عزیز دوستو بزرگو، رمضان گزر گیا ہے. اج 5 شوال ہے، یعنی اج 5واں دن نے رمضان نو ساڈے تو جدا ہوئے. رمضان المبارک دے روزے اللہ تعالی نے جنہاں نو سعادت بخشی انہاں رکھے، اور روزے دا مقصد اللہ نے فرمایا لعلکم تتقون، تاکہ تم پرہیزگار بنو، تاکہ تم پرہیزگار بنو. اور پرہیزگاری کس چیز کا نام ہے؟ وہ روزہ سکھاندا ہے. روزہ پرہیزگاری سکھاندا ہے. ساڈا عام وتیرہ یہ وے کہ روزے دے دوران تا سانو اللہ ویندا پیا ہوندا ہے. اسی باویں اکلے ہوئیے، جنگل چ ہوئیے، گھر چ ہوئیے، کمرے چ ہوئیے، جس مقام تے بھی ہوئے، روزہ رکھیا ہے تے پانی کول موجود ہے، کھانا کول موجود ہے، سہولیات کول موجود نے، لیکن اسی پرہیز کرنے ہاں. کیوں؟ اللہ ویکھ رہا، اللہ ویکھ رہا. شدت دی پیاس ہون دے باوجود بھی اسی پانی نہیں پیندے. بندہ کوئی نہیں دیکھ رہا، بندہ کوئی نہیں دیکھ رہا، پانی نہیں پیندے. کیوں؟ اللہ ویکھ رہا. اے درس کہہ دیتا، درس کہہ دیتا روزے نے. یہ درس ملیا روزے دے نال کہ اللہ دیکھ رہے. کیا جدو رمضان گزر جاندہ ہے ادو اللہ کوئی نہیں ویندا؟ جدو رمضان گزر گیا ادو اللہ نہیں ویندا؟ او خدا کا بندہ، اسی انہاں لوگاں ورگے بن گئے ہیں. وہ دو بیلی ہے، دوہاں نے روزہ رکھیا ہے. سی گرمی شدت دی آئی تے دوویں کہندے نے آ بیلی آئے کیری روزے نو ٹھنڈیاں کر لیا بھی ہے، آ بیلی آئے کیری روزے نو ٹھنڈیاں کر لیا بھی ہے. ٹیو ویل چلتا سی پیا، دوویں بیلی چلے گئے. اور دوویں بیلی گئے تے جدو وہ ٹیو ویل دے پانی دے نال ہاتھ دھوتے نا تے اس پانی ٹھنڈک پہنچائی ہتھاں نو، پانی ٹھنڈک پہنچائی ہتھاں نو. ادو طلب ود گئی وے ہتھاں نو اتنی اتنی ٹھنڈک پہ پہنچاندا جے اندر جا کنی کو ٹھنڈک پائے دا. ہن دوویں ایک دوجے نوں وندر پین ودا کیویں لائی. ایک کہندا ہے یار میں ٹبھی مارنا، تو گننا ہے میں کنی لمبی ٹبھی مارنا. دوجا کہندا ٹھیک ہے تو مار ٹبھی. ہن جڑا کہندا نا مار ٹبھی، اونوں اے ٹبھی مارے دا تے میں ٹھنڈ اندر پا لانا. اے ٹبھی مارے دا میں ٹھنڈ اندر پا لانا. انہیں کہا کہ میں ٹبھی دے بہانے میں بھی ٹھنڈ پا لانا، ٹبھی دے بہانے میں بھی ٹھنڈ پا لانا. انہوں نے ٹبھی چا ماری
چبے مار دیا ادو اندر ٹھنڈ پانی شروع کر دیتے انہیں ادو اکھ ادے رکھی پانی ستھرایا ادو جناب پینا شروع کر دیتا ٹھنڈک اس بابا لمبی چمبی ماری باہر نکلیا اس آخیا بڑے تیرا لما سا ہے بڑی لمبی چمبی ماری اس آخیا تھلے نظارے ہی بڑے آئے تھلے نظارے ہی بڑے ہے وہ کہندے جے وچ نظارے بڑے آئے باہر بھی بڑے نظارے آئے یعنی تو ٹبی مار کے دال آ لیا میں باہر دال آ لیا اسی بن گئے ان نالے خدا کا بندہ جنہ تے رب نے انعام کیتا انہاں دی نشانیاں ایک بادشاہ اوندا بیٹا انہوں چوٹ عشق دی لگ گئی بیٹا بادشاہ دا تے چوٹ عشق دی لگ گئی جب عشق دی چوٹ لگدی ہے ادو تن من دھن بھول جاندا ہے ادو آرام آسائشاں آرائشاں بھول جاندیاں نے تاں کر کے عارف کھڑی بولے آکھو سبحان اللہ عارف کھڑی فرماندے نے لگ گئی چوٹ محبت والی تے میں عشق نشے وچ آیا تن من دی رہی ہوش نہیں کوئی ایسا عشق نے تیر چلایا ذوق نال آکھ سبحان اللہ ہن بیٹا بادشاہ نازاں نیازاں دے وچ پلن والا ہے اور نازاں نیازاں دے وچ پرورش پان والا ہے باغاں دی سیر کرن والا ہے عیشاں کرن والا ہے عیش و عشرت دے وچ زندگی بسر کرن والا لیکن او جدوں عشق آندا ہے وہ پھر جھک کے نہیں ویکھدا نہ وہ کلیاں ویکھدا ہے نہ وہ محل ویکھدا ہے نہ وہ رنگ ویکھدا ہے نہ ڈھنگ ویکھدا ہے نہ جسم ویکھدا ہے نہ مال ویکھدا ہے نہ حال ویکھدا ہے وہ جنوں پسند کردا ہے انہوں اگے لا لیندا ہے جنہوں عشق پسند کردا ہے انہوں اگے لا لیندا ہے ہن بادشاہ دے پتر نوں جدوں عشق دی چوٹ لگی اپنی ابا دے کول آ گیا آ کے کہندا ہے ابا جی تسی مینوں رب دے نام تے آزاد کر دیو کہندا ہے بیٹا کی مطلب آکھیا ابا جی میں اپنا رب راضی کرنا چاہنا وا میں رب دے نال ملاقات کرنا چاہنا وا ہن باپ نے کیا اے دعوے دے وچ سچا ہے یا جھوٹا ہے انہوں آزما لواں کہندا ہے بیٹا پھر میری بادشاہی دے وچوں تینوں حصہ نہیں ملے گا کہندا ہے ابا جی منظور ہے میری بادشاہی دے وچوں تینوں کوئی چیز نہیں ملے گی کہندا ہے ابا جی منظور ہے بادشاہ کہندا ہے بیٹا میری بادشاہی دے وچوں تینوں سر ننگا کر کے پیر بھی ننگے کر کے نکلنا پوے گا کہندا ہے ابا جی منظور ہے انہیں سروں ملا چھوڑی پیروں ملا چھوڑی صرف دو کپڑے جس دے نال بدن ڈھانپیا ہویا ہے کہندا ہے ابا جی اگر یہ بھی ضرورت ہے حکم ہے تو میں یہ بھی اتار دیواں اس وقت باپ سمجھ گیا کہ میرے بیٹے دے طلب سچی ہے میرے بیٹے دے طلب سچی بھی ہے اچھی بھی ہے اس وقت کیا بیٹا اگر تو چاہنا ہی رب دے نال ملاقات ہو جاوے او دا قرب نصیب ہو جاوے فلانے ملک دا بادشاہ فلانے ملک دا بادشاہ وہ تے کول چلا جا وہ تینوں تعلیم فرماوے گا وہ تیری رہنمائی کرے گا وہ تیرا مقصد پورا ہو جائے گا ہن لڑکا
اپنے باپ دی بادشاہی دے وچوں چل پیا ہن پیروں بھی ننگا سر تے بھی کوئی نہیں اور راستے دے وچ کنڈے چبدے نے او کئی مقامات ایسے ہوندے نے پیراں نوں ٹھیڈے بھی لگدے نے لیکن او دی طلب اس طرح دی سی ٹھیڈیاں دا کنڈیاں دا پتہ ہی کوئی نہیں لگدا پیا راستے دے وچ درندے ہوندے نے درندیاں دی بھی کوئی پرواہ نہیں کردا پیچھے ہٹن دا نام بھی نہیں لیندا بادشاہی اگلی اچ پہنچ گیا جدو اگلی بادشاہی اچ پہنچیا بادشاہ دا پتہ کرایا انہاں کیا فلاں محل دے اندر لیکن ملاقات مرضی دے نال کردا ہے ملاقات مرضی دے نال کردا ہے بچہ چلا گیا دروازے تے پہنچیا اگے چوکیدار بواب کھلوتا ہے پہرے دار نے کیا ہاں بیٹا آکھیا میں فلاں ملک دے وچوں آیا بادشاہ دے نال ملاقات کرنا چاہنا وا انہیں کیا پہلے میں اجازت لے لواں تو ایتھے ٹھہر جس وقت تو چوکیدار اندر گیا بادشاہ دے کولوں اجازت منگی بادشاہ کہندا ہے انہوں دوجے دروازے تے لے آ اوتھے کھڑا کر چھڑ دوسرے دروازے تے لے گیا اوتھے کھڑا کر دیتا ایک دن ایک رات کھڑیاں گزر گئی ایک دن تے ایک رات کھڑیا نہ ہن پانی پین پیا جاندا ہے نہ روٹی کھان پیا جاندا ہے لنگر کھانا بھی ہے نہ سوندا پیا ہے کیوں متے ملاقات دا ٹائم آ جائے تو میں ستیاں گزار نہ دیواں وصل نصیب ہوئے تو میں ستا پیا ہوں تاں کر کے عارفان دے سلطان نے فرمایا بغیر وصل تو سب جھوٹ جائے بغیر وصل تو سب عارفان دے سلطان فرمان دے نے نام عالم و نام فاضل تے نام مفتی نا قاضی نام تری اور روزے رکھے تے نائی میں پاک نمازی نہ شوق بیشتوں راضی باج وصال اللہ دے باہو اے ساری کوڑی بازی سبحان اللہ الرٹ کھلوتا ہے منتظر کھلوتا ہے ملاقات ہو جائے انہوں عزم آریا سی کہ اللہ دے نال ملاقات دا مشتاق کتنا کوئے اگر میرے نال ملاقات دے میرے نال ملاقات دی وجہ دے نال یہ ثابت قدم رہا پھر انہوں جڑے پینڈے پاوانگے یہ ہٹدار نہیں سرو سٹدار نہیں عزم آریا سی او بادشاہ بھی ہن دو ایک دن ایک رات گزر گیا اس دروازے دا چوکیدار گیا ایک بچہ باہر کھڑا ہے بادشاہ نے کیا تیسرے دروازے تے لے آکے کھڑا کر دے تیسرے دروازے تے کھڑا کر دیتا ہن اٹھے بھی دن تے رات گزر گئی ذرا بھی روگردانی نہیں کردا پیا ہن اس تیسرے دروازے تو اجازت مل گئی ملاقات دی گل
رات دی جدو اجازت ملے لڑکا بڑا خوش ہے اندر جدو گیا ویکھیا بادشاہ او سیج وچھا کے او دے اتے لیٹیا ہویا ہے اے سران دی بھی تکیے پوان دی بھی تکیے نوکروں مٹھی پہ بھر دینے کول دسترخوان سجایا ہے دسترخوان دے اتے کیڑیاں چیزاں نے دسترخوان دے اتے شراب بھی موجود ہے دسترخوان دے اتے کباب بھی موجود ہے دسترخوان دے اتے عریشہ بھی موجود نے اسیشہ بھی موجود نے رنگ و رنگ دے مختلف کھانے نے اتے لونڈیاں بھی موجود نے لونڈیاں بھی موجود نے جدوں لڑکے نے ویکھیا آکھیا میرے باپ نے میرے نال دشمنی کیتی ہے میرے باپ نے میرے نال دشمنی کیتی ہے کہ فلاں ملک دے اندر لگا جا میرا بیلی ہے تیری رہنمائی کرے گا یہ دل دے وچ خیال آیا ہے لیکن بچے نو کوئی نہ آیا پتہ اگے اتقو فراست المومن فإنہو ینظر بنور اللہ اگے با کمال ہے بے کمال نہیں دل دے وچ خیال اے آیا کہ خود دنیا دے وچ مستغرق کے اے میری کی رہنمائی کرے گا میں تا دنیا تو جان چھڑانا چاہنا وا یاری رب نہ لانا چاہنا وا اے دل دے وچ خیال آیا بادشاہ نے فوراً حکم کر دیتا اپنے نوکرانوں اپنی انتظامیہ نو میرا شہر سجا دیتا جائے میرے شہر دے ہر چوک دے اندر میرے شہر دے ہر بازار دے اندر ناچ گانے ڈھول باجے دا اہتمام کر دیتا جائے انہیں شاہی حکم دی تمیل ہوئی ہر بازار دے اندر ہر چوک دے اندر ڈھول باجے گانے بجانے دا اہتمام کر دیتا گیا آکے اطلاع کی تھی گئی شاہی حکم دے تعمیل ہو گئی ہے ہر چوک اور بازار دے اندر ڈول باجے گانے بجانے دا یہ تمام ہو گیا وے بادشاہ نے کیا جاؤ ایک کٹورا لے کے آؤ ہن کٹورا کہوں پتل دا بادشاہ دے پیش کر دیتا گیا بادشاہ کہندا جاؤ دودھ لے کے آؤ ہن دودھ لے کے آ گئے وہ بھی بادشاہ دے پیش کر دیتا گیا بادشاہ نے حکم فرمایا جاؤ فلاں جڑے فوجی نے انہاں دوانویں میرے پیش کر دیتا جائے وہ فوجی بھی آ گئے پھر حکم ہویا جاؤ تلواراں لے کے آؤ وہ تلواراں لے کے آ گئے بادشاہ نے لڑکے نو بلایا بیٹا اگے آ بیٹا اگے آ لڑکا اگے گیا بادشاہ کہندا بیٹا ہاتھ جوڑ تلیاں اوپر کر لڑکے نے تلیاں جوڑیاں اگے کیتیاں بادشاہ نے کٹورا تلیاں تے رکھ دیتا بادشاہ نے کٹورا تلیاں تے رکھ دیتا کٹورا دودھ دے نال لبریز کناریاں دے برابر کناریاں دے برابر تلیاں دے اتے کٹورا بادشاہ نے حکم کیتا انہاں سپاہیاں میرے اس طالب نو ذرا میرے شہر دی سیر کراؤ میرے طالب نو میرے شہر دی سیر کراؤ اور پہرا دینا تلواراں نے آم وچ نہیں رکھنیاں ہاتھ وچ رکھنیاں اے دی نگرانی کرنی دودھ دا تبکا ایک بھی ڈگے زمین تے دودھ دا تبکا ایک بھی ڈگے سر قلم کر دینا ایدہ سر میرے پیش کر دینا اور کٹورا دودھ دا لبریز کناریاں دے برابر تلیاں دے اتے سپاہی تلواراں ننگیاں ہاتھ دے وچ لے کے چوکی دار پہرے داری پہ کر دیں نگاہ وہ دے وے بچے نو سیر کرانی شروع کر دیتی اور شہر دی سیر کرائی واپس آئے پوچھیا دودھ رڑیا تا نہیں واپس آیا بادشاہ نے پوچھیا دودھ رڑیا تا نہیں عرض کر دینے بادشاہ سلامت اگر دودھ رڑدا تے اثر تن دے اتے ہی ہوندا ایسا تن دے اتے ہی ہوندا جے دودھ رڑدا اے سر لے کے ہونا سی انہیں کوئی نہیں سی ہونا بادشاہ نے بیٹے نو پوچھیا
اس لڑکے نو پوچھا بیٹا میرے شہر دے ہر بازار دے وچ ہر چوک دے وچ ناچ گانا ڈھول باجا او دا تمام سی کی ویکھے کی ویکھے کہندے بادشاہ سلامت گزردا رہیا ہاں لیکن نہ ناچ دسے نہ ڈھول سنیتا ہے نہ گانا سنیتا ہے کوئی شے ویکھی نہیں آکھیا پتر کیوں پتر کیوں آکھیا تلیاں دے اتے دودھ دا کٹورا سی تلیاں دے اتے دودھ دا کٹورا سی پہرے دار سجے کھبے تلواراں ہاتھ دے وچ نظر دودھ تے رہی ہے نظر دودھ تے رہی ہے متے دودھ دا ٹبکا ڈگے اے تلوار نہ چلا دے اس واسطے نہ ڈھول باجا نظر آیا ہے نہ گانا بجانا کنی پیاوے میں کوئی آواز نہیں سنی کوئی شے نہیں ویکھی بادشاہ کہندا ہے بیٹا جدو تو آئے تیرے دل دے وچ خیال آئے اے دنیا دے وچ مستغرق کے یہ میری کی رہنمائی کرے گا پتر تیرا تا 1 گھنٹہ سیر کر دیا گزریا ہے میرے 24 گھنٹے یہ سے حالت وچ گزر دینے میرے 24 گھنٹے اس حالت وچ گزر دین او خدا کا بندہ شراب بھی کول ہوے کباب بھی کول ہوے لوڈیاں بھی کول ہون تے پھر روکن والا بھی کوئی نہ ہوے پھر روکن والا بھی کوئی نہ ہوے تے اونوں یہ خیال ہوے میرا اللہ یہی تے روزہ سبق دے یہی تے روزہ جے اسی چڑھ دیا ہی شوال دا اے سبق بھول گیا تے روزے دا مقصد پورا نہیں ہویا بیلیو پھر اس بادشاہ نے لڑکے دی ہمت دے مطابق دی رہنمائی کی اس نے راستہ میرے بچے کئی باری سوال کرتے رہتے تھے استاد جی رب دی بنائی شاید ویکھنا نہیں چاہیے رب دی بنائی شاید ویکھنا نہیں چاہیے مقصد نہ دے ہوتا ہے بی بی ویکھنی نہیں چاہیے اور شاید اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا ولم یتفکروا او اگر تساں غور و فکر کرو میری مخلوق دے وچ ما فی السماوات جو آسمان نہ تھے ما فی الارض جو زمین نہ تھے ربنا ما خلقت هذا باطلا تو اپنے رب دی بنائی کوئی بھی چیز باطل نظر نہیں آوے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے فرمایا تفکروا فی خلق اللہ ولا تفکروا فی ذات اللہ و اللہ دی مخلوق کے غور و فکر کرو اللہ دی ذات کے غور و فکر نہ کریا جائے کرو لیکن مقصد کتے بیلیو پہلا اپنی آنکھ توحید والی بنا لو پہلا اپنی آنکھ انی ستھری کر لو پھر جتھے جاوے تو رب نظر آوے جتھے جاوے تو خواجہ مکنگی رحمت اللہ تعالی علیہ مجدد الافسانی شیخ احمد سرہندی دا مرشد مجدد الافسانی شیخ احمد سرہندی دا دوسرا مرشد حضرت خواجہ مکنگی تو پہلے مجدد الافسانی پہلے اپنے باپ دے مرید ہے پھر حضرت خواجہ مکنگی دے مرید اس تو بعد حضرت باقی باللہ دے مرید ہوئے آئے تریجی جگہ دے ہوتے ہون تا ماشاءاللہ پیر بھی بڑا پابند کر دیں جے تو ساڑھیں دوجے کول گئے ہوتے ایسا تینوں ادھر پاس لین تو کی گئے بڑے ہوئے لیکن 1000 سالہ مجدد کی دس رہا ہے کی سیرت میں اس گل تے لگا تے مقصد
ختم ہو جائے گا۔ خواجہ مکنگی سرکار کم لوہارا کر دیا۔ ایک دن اپنا دکان تا کے بیٹھے ایک لڑکی آ گئی، اس لڑکی دے ہاتھ دے وچ چرخے دا ترکڑا ڈنگا ہویا ہے، کہندی ہے بابا جی ترکڑا سدھا کر دیو۔ جدوں نے کیا بابا جی ترکڑا سدھا کر دیو، نظر دے گئی لڑکی بڑی حسین ہے، بڑی جمیل ہے، حسینہ جمیلہ تے جدوں نظر پئی نظر اوتھے ہی ٹک گئی، ترکڑا پھڑ لیا، ایرن تے رکھیا، تھوڑی نال ادھر ترکڑا سدھا پہ کر دین، ادھر رب دی قدرت پہ ویندن، آندے نے ایڈی سونی تے جہنم جوگی بنائی آ جو جہنم میں چے سٹنی آئی، ایڈی سونی صورت بنان دی لوڑ کیڑی آئی؟ اپنی یعنی رب دی مخلوق دے وچ غور و فکر پہ کر دینا، انجام بھی ویکھ لیا، ویندے ادھر نے ادھر بھی ترکڑا سدھا پہ کر دینے، ادھر بھی ترکڑا سدھا پہ کر دینے، ادھر بھی ترکڑا سدھا پہ کر دین، ادھر بھی ترکڑا سدھا پہ کر دین، پھڑا چھڑیا بیٹا لے جا۔ ہن پون نے سدیا بابا جی اے فرماندے پیر بیٹا لے جا، لیکن ادھر ترکڑا جو ڈنگا آیا گھر جاندے ہی اپنے بھراواں اگے شکایت کر دیتی، میں اس طرح مکنگی دے کول گئی ہاں، انہیں میرے لوگ غیر نگاہاں تکیاں نے، میرے اللہ بری نظر ویکھ دارے آئے، پوچھا تو گئی کیوں ہے؟ جنہیں میں ترکڑا سدھا کران، یہ کوئی نہ پتا بھراواں میں ترکڑا تا سدھا ہو گیا ہے، ترکڑا سدھا ہو گیا ہے کیونکہ کہ مرد ملے تے درد نہ چھوڑے تے آگن دے گن کردان مرد محمد بخشا اتے لال بنان پتھر دا تے ہر مشکل دی کنجی یارو تے ہاتھ مردان دے آئی، مرد نگاہ کرن جس ویلے تے مشکل رہنا کائی، ذوق نال آکھ سبحان اللہ۔ بھراواں نے جدو سنیا انہیں ڈنگوریاں چھک لیاں، بندوقاں اس وقت آئیاں کوئی نہ، پسٹول اس وقت آئے کوئی نہ، کہ جے اگر وہ ہندے تے انہیں بیلیاں وہ چھک لینے آئے، پھر تا گل کرنی اوکھی ہونی آئی، دور ہی جویں آج پیا ہوندا ہے، ایویں ہن آیا حق تک پہنچنا بڑا مشکل ہو گیا ہے۔ وہ آئے ڈنگوریاں لے کے آکھیا اٹھو بیلیا، آکھیا گل کی ہے؟ جنے ویکھنیاں بریاں نظراں دیاں بہنا لو، بریاں نگاہاں تکنیاں پوچھنا گل کی ہے؟ آپ سمجھ گئے یہ وہی معاملہ ہے۔ آپ فرماندے نے نا یار میں تا کوئی بری نگاہ کسی لو ویکھی نہیں، میں تا ہر وقت رب دی قدرت دے جلوے ویکھنا وا، میں تا ہر وقت رب دی قدرت ویکھنا وا، میں او دی قدرت دے اندر غور و فکر دے وچ رہنا وا۔ انہاں کہ اس چیز دے کوئی گواہی پیش کر، ایویں نہیں اسی چھڈاں گے۔ آپ فرماندے نے جاؤ اوہی ترکڑا لے کے آ جاؤ، او سڑائی لے آؤ جڑی مینوں ویکھ رہی سی، میں گواہی پیش کر دینا۔ او گھر گئے، او جا کے لے آئے، خواجہ مکنگی سرکار نے او سڑائی جڑی ہے او ترکڑا جڑا ہے او بھٹی دے وچ رکھ دیتا، او درو گیڑا دیتا، جدو گیڑا دیتا اگ چمکی، او سڑائی لوہے دے نال دی ہو گئی، آپ نے ہاتھ چ پھڑ لئی، سڑائی نو مخاطب ہو کے فرمایا اگر میری اکھاں نے کوئی عورت تکیے یا غیر ویکھیا ہے دوویں ختم ہو جاون، جے خدا دی قدرت ویکھیے سلامت راون، خدا دی قدرت ویکھیے سلامت راون۔ ایک سڑائی دو پھیر دیتی، دوجے پاس دوجی اکھ دے وچ پھیر دیتی، اکھاں اگے ہی اگے نال وی روشن، ہن جڑا اکھ دا نور ہے، جڑا اکھ دا نور وہ اگے نال جدو تیز ہویا اس لڑکی دے بھراواں دے دل تے پیا،
وراواں دے دل تے پیا جدو دل تے پیا ہاتھ بن کے پیراں ہی ڈگ پے عرض کر دینے حضور ساڈے تے بھی مہربانی فرما دے وہ آپ فرما دینے پہلے مینوں بری تا کر لو پہلے مینوں بری تا کر لو گئے بچے نے بھی بلا کے لے بچے پیش کر دیتے کہندے نے خدا کا بندہ تینوں پتہ ہی نہیں اسا جنوں وینے تروں نگاہاں نال وینے جنوں وینے کنیاں نگاہاں نال ایک نگاہ چ بیٹی نظر آندی ہے ایک نگاہ چ جدے بھی ویکھیے بیٹی نظر آندی ہے جدے بیٹی دا روپ نظر آ دوجی نگاہ نال وینے تے بہن نظر آندی ہے دوجی نگاہ دے نال وینے تے کی نظر آندی ہے تے جے تریجی نگاہ نال وینے تے ماں نظر آندی ہے جدے بھی وینے اچھا یہ تراوے رشتے مقدس ہیں کوئی نہ ان نال بری نظر ویکھیا جاندا ہے ایمانداری دی گل تے جے اکھ وچ اتنی توحید آ جائے تے مڑ ویکھنا جائز ہے مڑ ویکھنا اتنی توحید آ جائے تے جے اتنی توحید نہ آوے تے دوجی نظر ویکھنا حرام ہے ڈاڈے میرے مولا علی سرکار ڈاڈے میرے بازار چارن اچانک نظر اٹھی عورت تے پہ گئی نظر جھکا لئی بار گئے رسالت میں آپ صلی اللہ علیہ وسلم دے اندر حاضر ہوئے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج جائے معاملہ بنے میں بازار جا رہا سا نظر اٹھی عورت تے پئیے تو آپ نے فرمایا پھر کی کیتا ہے عرض کیتی میں انہیں جھکا لئیے کیا دوبارہ تو نہیں ویکھیا کیا دوبارہ نہیں ویکھیا آپ نے فرمایا اچانک ویکھنا اللہ معاف فرماتا ہے دوبارہ ویکھدا تے وہی ارادے دی آئی دوبارہ ویکھدا تے وہ ارادے دی ارادے دے وچ پکڑے جے نیکے تے